شیفتگان امام مہدی دے وچ سرکار خمینی کبیر شاہ ایران کٹ چھوڑے توجہ کتاب وچ موجود ہے عراق صدام کے خمینی سے کس طرح چاہ ون سواری تے سوار تھی تے کویت دے بارڈر تے انہاں کے تھی پیچھو تے ونی وطن تے جاہ کہنی جتھائیں اوہ دے ونیو اگلے آدن آونا کیڑے ونی شیفتگان امام مہدی کتاب وچ موجود ہے ایویں نجف وچ پریشان ہے کیا کرنا اتھا نہیں رہن دے دے وطن تے نہیں ونجن دے دے اگلا کوئی ملک کیڑے ونیا ایویں سوچیندہ پہ شیفتگان امام مہدی کتاب دے وچ اپنی گھر دی گلی چ گزرے ڈٹھے ایک جوان چہرہ نورانی ہے متاثر کن شخصیت کائنات جی تو وڈا سونا کوئی نہیں مہدی دے بارے تے کو میں دسے نا مہدی ہوتا ان سن لے اہل الجنہ جنت چاکیا بیسی ولیاں نبیاں اماماں چوں نئے نقش دے لیاز نال سب تو زیادہ سونی سونا عسکری دلال مہدی نظر آس خمینی صاحب نے ساتھی کو فرانس تا پتہ ہی کوئی نہ اگر فرانس دی ہدایت ملی مہدی مدد کی تھی فرانس گیا جلا وطنی اتھائی قتل تھی ونجا نہ انقلاب آویا نہ کئی شے آویا بل جدہ تک تہران تیارہ اندہ پہ ہوئے لے خطرہ ہے جو فائر کرتے تیارہ نہ ساٹھے میں گویا آغاز تو گنتے ہون تائیں 500 سٹوڈنٹ یا علماء دی عظمت تے سادہ سلام میں یقینی انقلاب دی کامیابی دی وجہ ہے دا مطلب ہے لیڈر خمینیہ پچھو ساری مدد مہدی دی ملتی بھائی